استغفر اللہ، اللہ اکبر، اللہ اکبر۔ ہیں؟ بس کھوتی بڑا پریشان کیتا میرے۔ اللہ اکبر۔ ہیں؟ ایہہ کھوتی میرے ہی پٹھے تاڑے ہوئے روز، ایہنوں ہور کوئی بوہا لبھدا ہی نہیں مڑو۔ ہیں؟ اللہ سوہنیا، میرے پٹھیاں چوں وٹامن زیادہ ہے یا کیلشیم زیادہ ہے، کھوتی نوں ہور کوئی جیہڑا ٹوٹا دسدا ہی نہیں۔ بھئی ہے کہ میرے پٹھیاں چ دوائی کر کر کے میں وی تھکا پیاں، کھوتی تے بالکل اثر ہی نہیں ہوندا پیا، نہ دم دا ہوندا پیا، نہ درود دا ہوندا پیا، کسے قسم دا وی ہوندا نہیں پیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ سوہنیا، اس نوں ہدایت دے۔ میرے پٹھیاں دی ایہہ روز آ کے اجاڑا کردی ہے۔ سمجھ مینوں ایہہ نہیں آندی، نال وی فصل ہے، نال وی پٹھے، میں نہیں کہ میرے ٹوٹیاں چ ہی آندی پئی ہے۔ ہاں، جٹ اک بیٹھے، اس آکھیا با رچھاں دے ول جیہڑا نا، اوہ جٹ ہی جاندے نا۔ اج چل کوئی جٹے کولوں مشورہ لینے آں۔ اللہ خیر، اللہ خیر، اللہ خیر، بیڑا پار، اللہ خیر۔ السلام علیکم۔ کی حال نے جٹ صاحب، ٹھیک ہو؟ بور تے نہ چڑھاؤ بنے ہوئے؟ جی ہاں۔ اچھا، بڑی پریشانی بنی پئی ہے۔ کھوتی آ کے روز پٹھیاں چ پے جاندی ہے۔ میں کوئی پھوک مار مار کے وی ہونا۔ ہاں، ہاں۔ کوئی اوہدے تے جیہڑا اوہ دعاواں کر کر کے، ہن بالکل ہی ہدایت نہیں لبھدی پئی۔ روز میرے آ کے پٹھے اجاڑدی ہے، بڑا پریشان ہویا پیا۔ میری سن گل۔ جیہڑا ایہدا دارو ہے۔ ایہہ دماں دروداں پھوکاں نال نہیں، ایہہ جیہڑا نہیں سر چھڈنا۔ اس طرح میں تینوں اک شے دم کر کے دینا۔ اچھا۔ اوہ توں استعمال کر۔ ایہہ چھڈ دیسی سر؟ ایہہ چھڈ دیسی بالکل، ایہہ اورے ویکھن نہیں لگی۔ او مینوں دم کر دیو، میں بڑا پریشان ہویا پیا۔ ہن کر دینا۔ مولویاں وی جیہڑا نے نرا دماں توں کم لیا ہے۔ ایہناں نے اس گلے دا کوئی نہ پتہ ہوندا۔ جیہڑا کم آہ کردا ہے نا ہدایت اللہ، ایہہ دماں نال نہیں ہوندا۔ چلو۔ ایہہ کی ہے جناب؟ ایہہ ہدایت اللہ ہے۔ آہ ہے تیرے مسئلے دا حل۔ اچھا۔ بلکہ ہر مسئلے دا حل ہے۔ کیویں طریقہ استعمال جناب جٹ صاحب کرنا؟ طریقہ استعمال میں تینوں دسدا۔ جا مولوی، لے جا اے، تیرے مسئلے دا حل ہونا۔ کل کرے سو آج، اج رات نوں۔ استغفر اللہ، بسم اللہ۔ ہیں؟ دماں تے بالکل نہیں مندی، لیکن جٹ دا دم نہیں پھر۔ باقی ہن تے انج گئی جو تیار کریے واپس۔ بڑا کم۔ جناب جٹ صاحب، السلام علیکم۔ سناؤ، کی حال ہے؟ ہاں مولوی، کی بنی، حل نکلی کوئی؟ واہ، بڑا حل نکلیا ہے۔ اک ہی گل دی سمجھ آ گئی ہے۔ ہاں۔ بس میری کوئی شاید دمے وی نہیں مندی۔ کوئی ایہہ نہیں وچ جیہڑا نہیں تھوڑا ایہدا وی رگڑا لاؤنا چاہیدا، بڑی جیہڑا نہیں۔ مہربانی جناب، میں آکھیا جٹ واپس امانت کر رہیا۔ ایہہ سانبھ کے رکھیا۔